الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین سرداریاں غمخاریاں سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں غمخاریاں تے یاریاں وفاداریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں رتبہ کسے بدانا نہیں رتبہ کسے بھی پانا نہیں نبی اور دنیا تے آنا نہیں نبی اور دنیا تے آنا نہیں نبوت دیاں کلواریاں محمد اتے ختم ہو گیاں سرداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیاں تمام قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات پاک واسطے خاص جو کل کائنات دا مالک خالق رازق داتا دستگیر غریب نواز غوث اعظم مشکل کشا تن تنہا حاجت روا فعال لما یرید ان اللہ علی کل شیء قدیر درود و سلام امام الانبیاء آمینہ دلال پیکر حسن و جمال جناب سیدنا محمد صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم دی ذات پاک واسطے خاص حضرات اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو دنیا تے بھیجیا اللہ اخلاق والا بنا کے بھیجیا اور ساڈی یہ تربیت کرن واسطے بھیجیا اساں بھی جنوں ملنا ہے چھوٹے نو ملنا ہے بڑے نو ملنا ہے اخلاق دے نال اچھے اخلاق دے نال ملنا ہے اگر کسی دے نال بات چیت کرنی ہے تے اچھے انداز دے نال اچھے اخلاق دے نال کرنی ہے اور نبی پاک علیہ السلام دا بھی یہی اخلاق سی میں کوئی لمبی چوڑی بات کرنا نہیں چاہ رہا ماشاءاللہ تسی میں تو سارے علم دے وچوں اگے ہو بہت بہت بڑے شیخ الحدیث مولانا حضرات بیٹھے ہوئے نے انہاں دی موجودگی دے اندر میں تانوں تھوڑا جہا سبق سنانا چاہنا کہ نبی پاک علیہ السلام دا اخلاق کیسا
اج کل تے ماشاءاللہ ساڈے نوجواناں دا اخلاق اس طرح ہو گیا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اخلاق اور صحابہ کرام دا اخلاق اس طرح ہوندا کہ غیر مسلم دیکھ دے تے پریشان رہ جاندے۔ صحابہ کرام رضوان اللہ اجمعین دا اخلاق اگر کوئی غیر مسلم دیکھ لیندا وہ حیران رہ جاندا کہ یار یہ دا اخلاق اس طرح دا ہے، یہ نبی دا اخلاق کس طرح دا ہوئے گا۔ لیکن ساڈے معاشرے دے اندر ماشاءاللہ اللہ ماشاءاللہ اس طرح دا ساڈا اخلاق ہے، نہ چھوٹے دی تمیز نہ وڈے دا حیا، کہ جدے نال بات کرنی ہے اکھڑے انداز دے نال بات کرنی ہے، وہ غیر مسلم بھی دیکھ کے آندے نے جی اینا دا اس طرح دا اخلاق ہے پھر اسی جیندے ہیں وہاں کونجی ٹھیک ہے۔ نبی پاک دے دور دے اندر صحابہ کرام نو دیکھ کے غیر مسلمان کلمہ پڑھ لینا، لیکن آج الٹ دور ہو گیا ہے۔ اللہ پاک نے میرے نبی پاک علیہ السلام نو اعلیٰ اخلاق والا بنا کے بھیجا اور قرآن مجید کے اندر بھی فرمایا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی دا نام نامی اسم کرامی آوے، محبت دنال شوق دنال ذوق دنال درود پڑھنا تے ساریاں پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ کون نے میرے نبی؟ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ وہ کہہ دے سبحان اللہ، سارا خطیباں کو لے زور لوانا ہوں جی تسی نہیں لانا۔ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سوہنے تو سونا حسنین دا نانا اور رب قسمیں اٹھائیاں نے بچ قرآن دے آیاں نے، رب قسمیں اٹھائیاں نے بچ قرآن دے آیاں نے، چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ اللہ اکبر اللہ اللہ میں قربان جاواں۔ اللہ پاک دا قرآن فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ اکبر اللہ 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 پاک فرماتے نے اے میرے نبی اساں تانوں اعلیٰ اخلاق والا بنایا۔ میں چند دیر سبق سنا کے اجازت چاہوں گا۔ اللہ پاک نے میرے نبی نو اعلیٰ کردار عطا فرمایا، اعلیٰ اخلاق والا بنایا۔ میرے نبی دا چلنا بھی اعلیٰ ہے، میرے نبی دا بہنا بھی اعلیٰ ہے، میرے نبی دا کھانا بھی اعلیٰ ہے، میرے نبی دا پینا بھی اعلیٰ ہے، میرے نبی دا بولنا بھی اعلیٰ ہے، میرے نبی دا سنانا بھی اعلیٰ ہے، میرے نبی دا سننا بھی اعلیٰ ہے، میرے نبی دا بیٹھنا بھی اعلیٰ ہے، میرے نبی دا باز کرنا بھی اعلیٰ ہے، میرے نبی دی فجر بھی اعلیٰ ہے، ظہر بھی اعلیٰ ہے، عصر بھی اعلیٰ ہے، مغرب بھی اعلیٰ ہے، عشاء بھی اعلیٰ ہے۔ میرے نبی پاک علیہ السلام خود بھی اعلیٰ نے تے میرے نبی دا اخلاق بھی اعلیٰ ہے۔ اللہ اکبر اللہ اللہ میں قربان جاواں۔ نبی پاک علیہ السلام دا خادم حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں نبی پاک علیہ السلام دے کول 10 سال نبی پاک دی خدمت کی تھی، نبی دا انج دا اخلاق اپنانا۔ حضرت انس فرماندے نے میرے نبی پاک علیہ السلام نے مینوں 10 سالاں دے اندر بھی ایک دن بھی اوف نہیں کیتی۔ اللہ اکبر اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میرے نبی دا اخلاق ہے اج اسی ملازمانوں نوکراں نوں رکھنے ہاں 5 منٹ لیٹ ہون دے باوجود 5 منٹ لیٹ ہو جائے اسی طرح طرح دیاں باتاں سنانے ہاں، طرح طرح دیاں گلاں سنانے ہاں۔ نانا ویرانا نا نبی پاک علیہ السلام دا اے پیارا صحابی فرماندا ہے میں نبی پاک کول 10 سال رہا ہاں، اللہ دے نبی نے مینوں 10 سالاں دے اندر ایک دن بھی اوف نہیں کیتی، بلکہ حضرت انس فرماندے نے ایک دن نبی
نبی پاک علیہ السلام نے انہوں ایک کم بھیجیا وے نا میں گھر گیا وا میں چھوٹا جہا بچہ بچے کھیڈتے پے نے میں بچیاں دے درمیان کھیڈن لگ پیا وا تھوڑی دیر تو بعد میرے نبی آئے نے آ کے کہتے نے میں کھیڈن دیا وا میں پریشان ہو گیا وا اللہ دے نبی مینوں غصے ہون گے اللہ دے نبی مینوں ڈانٹن گے کہ اللہ دے نبی نے مینوں آ کے سینے دے نال لگا لیا اللہ اکبر اللہ میں قربان جاواں اے ہے میرے نبی دا اخلاق اج سانوں نہ چھوٹے دی تمیز ہے نہ بڑے دی تمیز ہے اسی نہ ماں پیو دا خیال رکھنے ہاں نہ ہمسایاں دا خیال رکھنے ہاں نہ رشتہ داراں دا خیال رکھنے ہاں اللہ پاک قرآن دے اندر فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین نو چھڑکنا نہیں آج تو اپنے بیوی بچیاں دے پیچھے لگ کے اپنے والدین نو تانے دینا وے بیوی بچیاں دے پیچھے لگ کے یاراں دے پیچھے لگ کے اپنے والدین نو گالیاں دینا وے تو لیٹ ہو جویں گھر دے اندروں لیٹ ہو جائے اور یاد کرنا چھوٹیاں ہوندیاں تیری انگلی نو پکڑ کے چلان والا تیرا باپ ہے تینو دودھ پیان والی تیری ماں ہے تیری تربیت کرن والا تیرا پیو ہے دھوپ دے اندر شدید گرمیاں دے اندر تیرے واسطے مزدوریاں کردہ رہا ہے تیرے واسطے خون پسینے نو ایک کردہ رہا ہے اج ظالمہ اس سے پیو نو تانے مارنا ہے اس سے پیو نو کہنا تو میں نو دیتا کیے نا ویرا اللہ پاک فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ اکبر اللہ حضرات دباکار اخلاق اچھا رکھنے اپنا اخلاق اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام اللہ پاک نے میرے نبی پاک علیہ السلام نے نبوت دا تاج پہنایا نبی پاک علیہ السلام طائف دے اندر چلے گئے طائف دی بستی دے اندر چلے گئے لوگاں نو وعد کرن لگ پے اوے پڑھ لو لا الہ الا اللہ اللہ تو علاوہ کوئی مشکل کشا کوئی نہیں جے اللہ تو علاوہ کوئی حاجت روا کوئی نہیں جے نہ جایا کرو نہ دربارہ تے آتوں کے ناوے اللہ اور دے اندر داتا موجود ہے اولاد دیندہ نا ویرا نا مینوں اس گل دا جواب تے دینا جدوں علی حجویری نہیں سی ہے اس دنیا تے پاک بدن والا اس دنیا تے نشو پاک والا نہیں سی ہے او دو داتا کون سی اج تو داتے دنیا تے بنائی پھرنا میں نا ویرا نا اللہ تو علاوہ کوئی مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ کوئی بگڑیاں بنان والا کوئی نہیں نبی پاک علیہ السلام طائف دے اندر حضرت زید بن حارثہ بن نال نے نبی پاک علیہ السلام اللہ پاک دے توحید دا نعرہ اللہ پاک دے توحید دا علم بلند کر دینے پہ انہاں مکے والے کی کیتا مکے دے سرداراں نے انہاں نوجواناں نو نبی پاک دے پیچھے لگا دیتا میرے نبی نو انہاں اتنے پتھر مارے نے حضرت زید بن حارثہ فرماندے نے میرے نبی لوہ لہان ہو گئے نا اتنا خون نکلیا میرے نبی دے پیراں تو میرے نبی پاک علیہ السلام دی پیراں دی جڑی جُتی ہے نا چمک گئی ہے خون دے نال اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نو حضرت زید نے اٹھایا نال ایک باغ دے اندر لے گئے نے میرے نبی نو کچھ دیر بعد ہوش آئی ہے نا حضرت زید فرماندے نے اللہ دے نبی جی تسی تے انہاں نو نیک راستے وال لے کر کے آ رہے سو پر یہ نیک راستے والا آنا کوئی نہیں چاہتے لہذا ہاتھ اٹھاؤ نا اللہ کے ہاتھ اٹھا کے نواستے بد دعاواں کرونا نبی پاک فرماتے نے نا دے نہیں کرنا اسی بد دعاواں دین واسطے کوئی نہیں آئے اللہ پاک نے مینوں بنایا رہنما بنا کے بھیجیا وے وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ اکبر اللہ میں سو گئے
دم کرانا ہے تسی انج لگدا ہے اللہ اکبر اللہ اللہ میں قربان جاواں حضرات دی باکار حضرت زید بن حارثہ فرماندے نے میں اللہ دے نبی نو اصرار کیتا ضد کیتی اللہ دے نبی فرماندے نے نا نا اللہ حضرت زید فرماندے نے میں مجبور کیتا اللہ دے نبی نے ہاتھ اٹھا لینا ہاتھ اٹھا کے اللہ دے نبی دعاواں پہ کر دینے اللہ دے نبی فرماندے نے اللہ سونیا انہاں نو ہدایت دے دے حضرت زید نو فرماندے نے نا دے انہاں نو بد دعا نہیں دینی میں امید کرنا وا اے نہیں تے انہاں دی نسلاں تے مسلمان ہو جان گیا اے نہیں تے انہاں دی نسلاں تے اللہ پاک نو منن والیاں ہو جان گیا اے نہیں تے انہاں دے ہون والے بچے اللہ پاک دی عبادت کرن والے ہو جان گے اللہ اکبر اللہ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پتھر وجے نے نبی پاک نے پھر بھی بد دعا نہیں دیتی اے وی میرے نبی دا اخلاق اللہ اکبر اللہ میں قربان جاواں ایک دیہاتی پینڈو آیا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آیا آ کے میرے نبی دی چادر مبارک نو کھینچیا اتنی زور دی کھینچیا میرے نبی دی گردن تے نشان پے گئے نے آ کے مال دا مطالبہ کردا ہے بیت المال دے اندروں مال دا مطالبہ کردا وے نا اللہ اکبر اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے چہرے تے وٹ کوئی نہیں پایا غصہ کوئی نہیں کیتا تو آیا تے میری چادر کھچ لیے نا نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ اینو مال دیو نا اینو وافر مال عطا کرو نا اللہ اکبر اللہ اللہ اے ہے میرے نبی دا اخلاق اللہ اکبر اللہ اللہ میرے نبی دا اخلاق اے وے نا نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام جا رہے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نبی پاک دا اے اخلاق ہے نا آنا ویرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اخلاق دیاں گلاں کرتے جائیے نا نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن فتح مکہ دا جدوں میلہ آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام جے کھڑے نے نبی پاک نے مکہ فتح کر لیا میں او سارے رشتہ دار کھڑے نے سارے رشتہ دار جنہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام تے زیادتیاں کیتیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام تے ظلم کیتے نے اج فتح مکہ دا ویلا آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں نوں معاف کر دیتا قرآن فرماندا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ کو دعائے جو کوئی سنائے عمل توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین